ہر غیب تو رب ہے غیب میں نے پہلے کہا تھا دو چار بندے چاہیے ہر غیب تو رب ہے غیب بڑا سونے واسطے غیب تے کوئی نہیں واہ جی واہ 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 سبحان اللہ ہر غیب تو رب ہے غیب بڑا سونے واسطے غیب تے کوئی نہیں لا ریب حضور دی ذات جویں ہور لا ریب تے کوئی نہیں لا ریب حضور دی ذات جویں ہور لا ریب تے کوئی نہیں ہوندا نیب وی حاکم خود ورگا دوجا بندا نیب تے کوئی نہیں تیری اکھ وچ عیب ہے بدبختا میرے نبی وچ عیب تیری اکھ وچ عیب ہے بدبختا میرے نبی وچ عیب تے کوئی نہیں پھر کیوں نہ پڑھوں بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ مقدر لبل صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ ہوئے بمرا ذات صفات اندر کدی کلینوں کانڈ نہیں کردہ ہوئے بمرا ذات صفات اندر کدی کلینوں کانڈ نہیں کردہ پاویں نوریاں دا سردار ہوئے او دی تلینوں کانڈ نہیں پاویں نوریاں دا سردار ہوئے او دی تلینوں کانڈ نہیں کردہ منن والا حاکم واسطائیم کسے ولی نو کنڈ نہیں کردہ اکو شرط ہے خون حلال ہوئے بندہ علی نو کنڈ اکو شرط ہے خون حلال ہوئے بندہ علی نو کنڈ نہیں تو ہنگنا کوئی بندہ علی نو کنڈ نہیں سب کریں مقرر کرو تو اڑا کی ووٹ ہے ہوئے بمرا ذات صفات اندر کدی کلینوں کانڈ نہیں کردہ پاویں نوریاں دا سردار ہوئے او دی تلینوں کانڈ منن والا حاکم واسطائیم کسے ولی نو کنڈ نہیں کردہ اکو شرط ہے خون حلال ہوئے بندہ علی نو کنڈ آخر بھائی پڑھ رہے زرویچ وٹا کہ اس دل دا کوئی چین خرید نہ سکے جنہ کو ٹائم دے وچ میں انشاءاللہ زرویچ وٹا کہ اس دل دا کوئی چین خرید نہ سکیا دیکھے تاج تے تخت کوئی او دی نہ لین خرید نہ دیکھے تاج تے تخت کوئی او دی نہ لین خرید نہ سکیا او دے مکھڑے باجو کوئی حاکم ساڑے نین خرید نہ سکیا سارے دل یزید نے لا چھوڑے
ہاں سارے دل یزید ملا چھوڑے تے حسین خرید نہ سکیا بھئی کیوں نہ خرید سکے مضمون تے میرا میلاد بھی انشاءاللہ پیش کرنا گل اتنے کھڑی ہے جتوں کیوں نہ خرید سکے ہاں ایویں نت دستار نہ ویچی کر ایویں نت دستار نہ ویچی کر کیوں تاکیر دا ملی کوئی ایویں نت دستار نہ ویچی کر چشتی صاحب تاکیر دا ملی کوئی نہیں جے یار چا جکڑے زلفاں وچ زنجیر دا ملی جے یار چا جکڑے زلفاں وچ زنجیر دا ملی کوئی نہیں لکھا حاکم شان جے پنج تن دا تحریر دا ملی کوئی نہیں ہر چیز دا ملی دنیا تے شبیر دا ملی شبیر دا مولی کوئی نہیں شبیر دا مولی آئی حضرات اس مدحت اصلہ کی ملیا اسام مجرم انتظامیہ سنن والے حضرات جنہیں تشریف لے آئے حاضر ہوئے حضور دی بارگاہ آخر بھائی میں اس انداز پڑھتا پیاں کہ سانو اس مدحت اصلہ کیا ملیا اور بھائی اسام مجرم اسام مجرم گل صاف کریں دے پین کل بدیاں تے کل جرماں دا اعتراف کریں دے پین اعتراف کریں دے پین جدو اعتراف کر لیا پھر کی ہویا آئی یار آواز مدینے جو انصاف کریں دے پین ساڑی آل دا حاکم نوکر ہیں تائیں معاف کریں دے